چلو جی ماشاءاللہ، الحمدللہ جی، الحمدللہ۔ مقدس، اٹھ پے۔ میں تینوں اٹھا گیا سی بھئی نماز the time ہو گیا، توں فیر سوں گئی سی۔ ہاں؟ اٹھ، اٹھ، نماز the time ہیگا، پڑھ لا۔ نماز the time اجے ہیگا، پڑھ لا اٹھ کے۔ جی گائز، السلام علیکم۔ اللہ تعالیٰ دی رحمتاں اور برکتاں دے نال اج دا ولاگ کردے آں شروع، کیونکہ لالٹین ساڈی چلن ڈئی اجے تک، کیونکہ لائٹ ہے نہیں سی تے اماں جی نوں ہے سی بخار، جیہدی وجہ توں میں جلا گیا تاکہ اندھیرے چ اماں جی نوں کوئی تار تور پکھے دی پئی ہے، پیر وچ اڑ نہ جاوے۔ قرآن پاک پڑھنا توں؟ ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ چلو پڑھ لو۔ اج یار نا اماں جی دی بڑی پریشانی بنی کھڑی ہے۔ میں نا کہ اماں جی نوں اک طاقت والی بوتل لوا دئیے۔ بخار اتر ہی نہیں، جدوں دے آئے 2 دن اتردا، فیر چڑھ جاندا۔ چلو توں قرآن پاک پڑھ کے روٹی شوٹی بنا، ہیں۔ روٹی بنا کے تے فیر میں کوئی جانا۔ اماں جی کہندے میں روٹی کھانی نہیں ہے۔ تے اوتھے لے کے آؤنے اک بند، ہیں، تے ددھ وچ بھے کے، ددھ دے دیں نا، ددھ بھے کے کھا لین گے، ہیں۔ فیر ڈاکٹر نال رابطہ کردے آں۔ السلام علیکم جی، سارے بھین بھائیاں نوں جی۔ دوپہر the time ہے تے نا ہن جانا پانی بھرن واسطے تے نالے نا ددھ دا پتہ کردے آں، کیونکہ اج ہیگی ہے 10 محرم تے اج جیہڑا نا اسی، تہانوں پتہ کہ 10 محرم نوں تے کھیر ونڈی دی ہے کھجیاں ٹٹیاں دے وچ تے بوتل ونڈی دی۔ تے اگر تے ددھ مل گیا، کیونکہ مشکل ہی ہے، جے مل گیا نا تے انشاءاللہ فیر کھجیاں ٹٹیاں چ کھیر ونڈاں گے۔ جے اگر نہ ددھ ملیا، فیر کوئی ہور چیز ونڈاں گے، ونڈاں گے ضرور، اوہ وی کھجیاں ٹٹیاں دے وچ۔ اک بوتل آہ ڈگی پئی، آہ خراب ہوئی پئی۔ ہن کی موڑ ہے؟ ددھ تاں فیر ملیا نہیں۔ ددھ دا پتہ کر لوی اک ہور سائیڈ نوں، ہیں؟ اچھا۔ اگر ددھ نہ لبھیا، ہیں، فیر اوتھوں کھجیاں ٹٹیاں لے لواں گے، ہیں؟ تے لے کے، ہاں، ایہہ وی کوئی پتہ نہیں، 10 محرم ہے، کھجیاں ٹٹیاں دی دکان کھلی ہوئے گی کہ نہیں ہوئے گی۔ پتہ کر لینے۔ نہیں تے تھوڑی جیہی کھجیاں ٹٹیاں میں رکھیاں ہوئیاں۔ رکھیاں ہوئیاں گھر وچ تھوڑی جیہیاں؟ چلو، دیکھ۔ اگر دیکھدے نا، پتہ کردے، اگر ہور ملدیاں ہوئیاں تاں ٹھیک ہے، جے نہ ملیاں تے جیہڑیاں گھر ہیگیاں، جنیاں کو ہیگیاں، اونیاں بن۔ گھر کنیاں کو پئیاں؟ ایہہ نہیں مینوں پتہ ہیگا، ایہہ تقریباً اینیاں ساریاں پئیاں۔ ٹٹیاں جیہڑیاں نا پانی دے وچ بھے کے رکھ دتیاں، جنی دیر ایہہ فریش ہو جان گیاں نا، اونی دیر چ نا جا کے ددھ دا پتہ کر کے آؤنے آں۔ تے فیر جیہڑا انشاءاللہ آن کے مچھی ٹکیاں دھو کے، سکا کے، فیر ایہدے وچ چیز پا کے تے اسی ونڈاں گے، بچیاں دے وچ تقسیم کراں گے۔ تے چلو جی، ہن چلیے، کیونکہ ٹائم بہت تھوڑا وا۔ چلو۔ ہوا وی ماشاءاللہ دیکھ کنی ہوا چل رہی ہے، کیونکہ حبس تے گرمی حبس بہت زیادہ ہویا سی۔ لے پانی اجے رنگیلی دے نال کھڑا، پانی لاہیا ہی نہیں۔ تسی چکیا۔ صاف صاف کڈھیں، دس۔ ایہہ وی 10 کریں، ہیں؟ اوہ تاں ہلے لگدے صبح دا۔ کون؟ ہاں۔ 10-10 کروائے، ہیں؟ 10-10 کھجیاں ٹٹیاں، ہیں؟ بڑیاں۔ آہ کاہدے واسطے؟ ایہہ پیالے۔ اچھا، چھوٹے چھوٹے پیالے۔ پہلے اسی لئیاں سی جی 10-10، ہن اسی سوچ رہے آں کہ 10 گھر پئیاں، 10 ایہہ، 20 تے 10 اک ہور لینی، 30 لے لینیاں ٹوٹل، کیونکہ 30 جیہڑیاں تھوڑے سے بچے ایکسٹرا وی آ جاندے۔ میں ایہناں چوں صحیح صحیح کردا۔ اک، دو، تن۔ لو جی، تسی ہن آ بوندی لین لگے آں۔ بوندی، نمک پارے تے لڈو۔ ادھا کلو تولنا تسی۔ کجھ کلو اسی بوندی لئی، پہلے اسی ادھا کلو لین لگے سی، فیر کہیا ادھا کلو تھوڑی ہے، فیر کلو ہور کروا لئی۔ ماشاءاللہ جی، کھجیاں ٹھٹھیاں وی لیاندیاں وا اور نال بوتل تے بوندی ونڈن واسطے لیاندی اے۔ تے جیہڑی اے نا نال اسیں تندور توں روٹی لئی، بھکھ لگی سی، میں کہیا دو روٹیاں لے، نال اوہناں سالن وی دے دتے۔ میں پیسے دتے، اوہ کہندے بھئی پیسے اسیں لینے ای نہیں۔ ہاں، اوہ اج نا کہندے کہ 10 محرم نیں، اس کر کے لنگر تقسیم کر رہے آ۔ تے روٹی وی فری اور سالن وی فری۔ کہندے سالن، اوہناں نے آپے ای کہیا کہ سالن وی پیا، بس سالن وی لیو، لے۔ ایہناں نوں چک کے اوہدے وچ نا ٹب تے پا دے۔ تاکہ چنگی طرح بھج بھج کے نا سوہنی ہو جاندی۔ لو جی، ہن ماشاءاللہ تعالیٰ الحمدللہ جیہڑا لنگر لے کے آئے آں، اوہ کھانے آں، اماں جی نوں پچھنے آں، تے اس توں بعد جیہڑا اے نا اپنا چارپائیاں وغیرہ کڈھاں گے، تے کجھ ٹھٹھیاں جیہڑیاں ہیگیاں پانی چ پا رہے آں، ایہہ وی فریش ہو جان گیاں۔ فیر ایہناں نوں کڈھ کے دھو کے تے فیر ایہناں چ بوتل تے بوندی پاواں گے، بچیاں نوں آواز دیواں گے۔ نیانیو سیانیو، چیز ونڈی دی لئی جاؤ۔ صحیح اے نا؟ 10 محرم دا دن اے۔ بتھیریاں ہو گئیاں نا، ٹب بھریا گیا۔ 10-15 ساڈے کول، 10-12 پہلے پئیاں سی تے 10، 20، 30، 20، 25، 20 ہور لیاندیاں سی، یعنی کہ 30-35 ہو گئیاں ٹوٹل۔ بند کر دے، بند کر دے، بس ٹب بھریا گیا۔ الحمدللہ جی، چارپائیاں میں باہر کڈھ دتیاں۔ ہن مقدس نوں کہنے آں کہ چارپائیاں دے سرہانے تے چھاڑ لے کے آوے، لتاں جیہڑے پائی دے۔ مقدس، ہن منڈھ لا لا، تکیے لے کے آ تے تلے چھاڑ، ہیں۔ روٹی جی الحمدللہ رکھ لئی اے۔ سالن شاپر شوپر چ پا لا۔ شاپر کہہ رہیا، کولیاں چ پا لا سالن۔ شاپر چ تاں پہلے ای پایا۔ سالن شاپر پہلے پایا، میں کہیا شاپر شوپر پا لا۔ لنگر کھانا؟ روٹی کھانی، روٹی؟ کھا لیساں۔ بسم اللہ کریے۔ ہاں، بسم اللہ کردے آں، پہلے اماں جی نوں تے دے نا۔ چلو جی، الحمدللہ جی، بوندی تے بوتل وچ پان لگے آں، ٹھٹھیاں مقدس نے دھو لئیاں تے حبس بہت ہویا پیا۔ بہت گرمی۔ ہیں؟ بہت گرمی۔ اوہ کوئی نہیں، ساون بھادوں دے وچ ایداں ای ہوندا۔ ساون بھادوں دے وچ ہور اے سی تھوڑا ای لگا ہوندا۔ ہاں جی امی، ایتھے تسی وی بہہ جاؤ نال، ٹھٹھیاں سدھیاں کرو۔ چلو جی، شاباش شاباش، ماشاءاللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے، تھوڑی تھوڑی پا نا، آرام نال۔ تھوڑی تھوڑی پا کے رکھی جا نا، فیر جھگ مر جائے گی، فیر دوبارہ پا دیں۔ کجھیاں ٹھٹھیاں ونڈن دا ایہہ فائدہ وا کہ بچے جیہڑے نا، اوہ بڑے خوش ہو جاندے آ، تے بچے خوش ہو جان تے فیر ہور کی چاہیدا؟ اس واسطے اسی انتخاب کجھیاں ٹھٹھیاں دا ای کردے آں۔ بچیاں نوں آواز مار لئی؟ ہاں جی۔ ہیں؟ تھوڑے بوندیاں وی پا لئیے نا، تھوڑے، اچھا، برتن ہو جان برابر ہو جان۔ چلو۔ فیر آواز ماراں گے نال، باقی نال نال کر دے۔ لو جی، ماشاءاللہ، بوتل پے گئی، اک بوتل ختم ہو گئی تے اماں جی اودھروں بوندی پا رہے۔ اماں جی بھری جاؤ، ہیں؟ چلو جی، ماشاءاللہ، الحمدللہ جی، الحمدللہ، کجھ ٹھٹھیاں بھریاں گئیاں، بوندی تے بوتل۔ ایتکی کھیر دی جگہ تے بوندی آ گئی۔ کھیر دی جگہ تے بوتل۔ تے اوہی اے جیہڑی بوتل لگی ہوئی۔ ہاں، کیونکہ کھیر لبھی نہیں نا۔ تے اماں جی کہندی اے کہ میں نیانیاں نوں سدنی آ، نیانیو سیانیو، چیز ونڈی دی، لئی جاؤ۔ ہاں جی اماں جی، کوئی آ رہیا کہ نہیں آ رہیا؟ آ رہے؟ اماں جی انتظار کر رہے نیں، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ آ جاؤ، آ جاؤ پتر، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ لے لو، لے لو، لے لو۔ ہور وی بچے آ رہے۔ پکڑو، پکڑو، پکڑو بیٹا، شاباش، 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 پکڑو۔ لو جی، بچے جیہڑے، او ماشاءاللہ، کتنی چھوٹی سی پیاری سی بچی آ کے پکڑ۔ دوسرے ہاتھ سے بیٹا، آپ لے کے جاؤ پکڑ کے، گر جائے گی۔ آپ دے کے آؤ، آپ چھوڑ کے آؤ، آپ چھوڑ کے آؤ، آپ چھوڑ کے آؤ، آپ چھوڑ۔ او نیچے گرا دیا اتنی بچی۔ کوئی بات۔ بوتل ہے، پی لو، پی لو جوس۔ یہ کھانا ہے، چلو۔ اس کی مجھے پکڑا۔ یہ لو، یہ تمہارا۔ ماشاءاللہ جی نا، بچے نا بڑے خوش ہوئے، کجیاں ٹوٹیاں دیکھ کے نا بہت خوش ہوندے آ۔ ایسے کر کے اسیں بچیاں دی خوشی واسطے جیہڑی کجیاں ٹوٹیاں ای ونڈی دیاں۔ تے نا ہن گئے ہوئے آ تے کہندے اسیں ہور وی لے کے آندے آں بچیاں نوں بلا کے، تے ہن لے کے آن گے۔ اور سب توں زیادہ جیہڑی خوشی دی گل اے نا، ایڈے ایڈے بیبی we آئے، جیہڑے بیٹھ ای نہیں سکدے، اوہ وی آئے سی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اماں جی بڑے خوش نیں تے اماں جی گلاں کر رہے نیں مقدس نال، تہانوں سنانا کی گلاں کر رہے۔ آیا جیویں اوہ منجی تے بیٹھی تے دوا آیا، آ جاؤ، آ جاؤ، ایتھے بیٹھیاں نیں مالکے مجھیں آئیاں، ایتھے چلو، چلو، اٹھ نجو، اٹھ۔ ماشاءاللہ جی، ہور بچے آ گئے۔ اجے اینیاں کجی ٹوٹی ساڈی جیہڑی بچی پئی، ساڈے دراصل نا محلے چ بچے تھوڑے ہیگے۔ ایان، تم عیسیٰ کی پکڑ لو پھر۔ حذیفہ، تم عیسیٰ کی پکڑ لو۔ دعا، تم عیسیٰ کی پکڑو۔ عیسیٰ کی۔ چلو پکڑاؤ، پکڑاؤ۔ آپ نے نہیں لینی بیٹا؟ چھوٹے بھائی کے لیے نہیں لینی؟ اس کے اوپر رکھ دیں۔ اوئے، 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 ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوئے، اوہ، گرا دیا۔ ایسے کرو اس کو۔ میں اسے پکڑا کے ہاں، چلو پکڑا کے آؤ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، بچے لڑی جاندے سی باہر آپس وچ۔ تے ماشاءاللہ جیہڑے بچے ہے نا، بہت سمجھدار بچے نیں، یقین کر جاؤ۔ حالانکہ اتنی عمر دے چھوٹے چھوٹے بچے جیہڑے نا، اوہ بار بار ایداں، یعنی کہ نا، تے ایہہ بچے ماشاءاللہ، پچھیا اسیں کہ بیٹا ہور؟ کہتے نہیں آنٹی، ہم نے اپنا حصہ لے لیا۔ بہت اچھے بچے ہیں اور بہت اچھی تربیت کیتی ہوئی ہے۔ تے ساڈے پڑوسی نیں ماشاءاللہ، نائس فیملی ہے۔ بچیاں نوں تاں دے دتا تے اماں جی کہندے کہ میرا حصہ وی دیو، تے ہن اماں جی نوں اماں جی دا حصہ دیندے آ۔ نہیں اماں جی، تسیں کھانے؟ تسیں کجی ٹوٹیاں وچ کھانی چیز؟ ہاں جی، دیکھیو اماں جی۔ اماں جی، تسیں چھوٹے ہو؟ تسیں ماشاءاللہ بڑے وڈے ہو۔ چھوٹی ہاں۔ چھوٹی ہو؟ ہاں، چھوٹی ہاں۔ کنی کو چھوٹی ہے؟ اینی ساری۔ کنی ساری؟ انگل نال دس رہے، اینی ساری۔ لو جی، ماشاءاللہ۔ اماں جی کہہ رہے میں اینی ساری چھوٹی ہاں۔ دیکھیو اماں جی بوتل کداں پی۔ ہاں جی، اماں جی بوتل پیو، کداں پیندے؟ لو جی، اماں جی بوتل، اماں جی دے ماشاءاللہ دند ہے نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم، ماشاءاللہ۔ اماں جی، تسیں منہ الٹا کر کے سدھی وچ پا دیو منہ دے۔ مقدس، میرا وی حصہ بندا، مینوں وی دے دے۔ کنیاں رہ گئیاں؟ پنج؟ چھ۔ چھ رہ گئیاں۔ چلو، اک مینوں دے دے، اک توں آپ کھا لا۔ او ماشاءاللہ، ماشاءاللہ جی، اذاناں وی مغرب دی ہو رہیاں ہن تے ماشاءاللہ ساڈے مہمان وی آ گئے۔ سلطان، سلطان آ جا، تیرے واسطے گڈی، آ جا، آ جا، چیزی لے لا، چیزی، چیزی۔ چلو جی، ماشاءاللہ، ہن چلدے آں، مغرب دی نماز پڑھ کے آنے آں مہماناں دے نال۔ چلیے سر، ہور؟ اللہ دا شکر بھائی جان، ٹھیک ٹھاک، مالک دی رحمت۔ میں تاں تھوڑے سمجھیا سی کہ تسیں چلے گئے ہونے۔ جاندے جاندے رہ گئے۔ کداں؟ واہ، کپڑے شپڑے وی کالے پائے ہیں۔ چولا تاں کالا ای کرنا اے۔ ہاں، کالا چولا۔ لو جی، سلطان وی لے رہے۔ سلطان، کھا لے، کھا لے۔ یہ پی لو، یہ والی پی لو، گر جائے گی۔ پاپا کی بھی لے جاؤ۔ یہ پاپا کو دے کے وہ لے لو۔ لبھ گیا۔ کی گل، اج 11 سی؟ کل گیا، اج 11۔ اج 11 ہے تے 10 محرم ہے، 11 تدے ددھ نہیں لبھیا۔ ہے نا امی؟ 11 ہے تے 10 محرم۔ اچھا۔ نہیں، نہیں، سن بھئی نہ اسیں بازار گئے آں، نہ اسیں کوئی ماتم مُتم دیکھیا، نہ گئے آں بازار، کجی ٹوٹیاں لئیاں۔ تے فیر ایدھر آ گیا، بناندے بناندے ٹائم لنگھ گیا۔ ماشاءاللہ جی، اج جیہڑی نا کجیاں ٹوٹیاں دے ونڈن دے نال نا گھر دے وچ نا بچیاں دیاں رونقاں لگ گئیاں سیگیاں تے بہت مزہ آیا۔ تے ایسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں وی ساڈا اج دا ولاگ پسند آیا گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔